جا کے جڑا والے دے اندر دیکھو سینمے چوک دے اندر پورا بازار سجیا گیا ہے اور اس بازار دے اندر کتنے دب مرن دا مقام ہے. بعد ڈرامے دیاں کنجریاں دی تصویرہ فاشا نظر جسم آ رہا ہے وہ دی فلیکس لائیے گرم جلیبیاں. ایک پاسے سونے نبی دی محبت دے اندر بازار سجایا جا رہا ہے, دوسرے پاسے اسے بازار دے اندر مسجد بازار ہے. بازار دا نام کی ہے بولو یار, مسجد بازار. بازار دا نام رکھے مسجد بازار. تھلے کمپیوٹرہ تے بہ کے اتے چڑیاں سونے نبی دیا لگیاں نے, آمد رسول دے اندر اتے جناب چنڈے لائے فل چڑیاں لائیاں, تھلے گندیاں فلمہ دیا گندیاں آوازہ کرنا تو انہوں سنن واسطے ملن گیاں. جاؤ کے آج ہی جا کے وزٹ کر کے دیکھ لو. میں کینے مننا میں تو سونے نبی دا غلام ہے, کینے مننا تو میرے نبی نال محبت کرن والا ہے. آئیے توجہ دے نال سننا میری دکھ بھریاں گلاں. اسی کادے مسلمان ساڑیاں بیٹیاں بے پرد جڑیاں لوکاں دی بیٹیاں بازار چ لوکاں دی نہیں دے, اے قرآن میرے ہاتھ دے اندر وہ ساڑیاں بیٹیاں دی جڑیاں بینکاں دے اندر ملازمتاں کر دیاں پئیاں نے وہ ساڑیاں بیٹیاں دی. میرے نبی نے فرمایا, صحابہ نے اعتراض کیتا سونیو حاتم تائی دی بیٹی ہے دشمن دی بیٹی ہے. محبوب فرماندے نے صحابیو بیٹیاں بیٹیاں ہویاں کر دی نے پاہمیں دشمن دی ہوئی. اس پروگرام کران دا کوئی مقصد ہے, مقصد ایک پروگرام کران دا. آئیے سنیے ذرا, تیری میری بیٹی مسجد کنیکٹری, تیری میری بیٹی بازار دی زینت, تیری میری بیٹی ٹیلی نار دے دفتران دے اندر, بینکان دے اندر, سکولان دے اندر, ملازمت دے اندر, بلکہ موٹر وے تے ویکھے ہے وہ جناب گڈی دی اوور سپیڈ سی ادھر جناب روکیا انہیں, اگے نال ہی نوجوان خوبصورت بیبیاں ساڑیاں بیٹیاں بیٹھیاں نے. غیر مردہ دے سامنے شریعت سانو قرآن سانو اجازت نہیں دینا کہ نہ سکے پہن پرا جوان ہو جان تے ایک کمرے چکلے نہیں بہ سکتے. سکے پہن پرا ایک کمرے دے اندر نہیں بہ سکتے. تے تیری میری غیرت کینے برداشت کر دیئے. تیری میری بیٹی لوکاں دے سامنے, لوکاں دی بیٹیاں لوکاں دے مردہ غیر مردہ دے سامنے گفتگو, قرآن سانو اجازت نہیں دینا. کملی والے مصطفیٰ نے فرمایا عورت گھر دے اندر اچھی آواز نہ قرآن نہیں پڑھ سکتی. وجہ کی یہ دی آواز کسے غیر محرم دے کنہ تے نہ چلی جائے. جدو غیرت دا معاملہ آیا, عزت دا معاملہ آیا, جدو جناب حیا دا معاملہ آیا, جدو میرے آقا فرماندے نے تو انہوں کو بارو آواز دے وے سلیم ہے کر تے اندر عورت کڑک دار آواز دے وے ہے نہیں کر کتھے گئے نے, میں نو کی بڑا کتھے گئے نے, تاکہ شیطان تاڑے ذہن دے اندر وسوسہ پیدا نہ کرے. وَأَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. ساری دنیا اللہ پاک بنائیے, سانجی اور شریک نسانی کائیے. ساری دنیا اللہ پاک بنائیے,
سانجی اور شریک نسانی، بولو سانجی اور شریک نسانی۔ ساؤنڈ آ گیا دی، اگر بڑی لطف دے نال ترنم دے نال سننا چاہتے ہو نا تے الحمدللہ انہوں نے پتہ ہے اللہ انہاں ساؤنڈ والیاں دی زندگی دراز فرمائے، آمین کہہ دے۔ اللہ انہاں دے کاروبار وچ برکت پائے، اللہ انہاں تندرستی عطا فرمائے، ساڈے رنگے فقیراں دا خیال نہ کیتا ہے کہ دوبارہ سارا سسٹم لے کے نا 2 منٹ صرف 2 منٹا چنا اپنا ساؤنڈ دی انشاءاللہ تیاری کر لینا۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اور شریک نسانی کھائیے، مرگی دے وچ انڈا نہ روشن دانس دا، روزی پیا دیندے ایک نگران اس دا، ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، چون چون کردہ باہر آگیا بچائے، ملی ویخ کے مامل پجدہ نسدائے، آگیا دشمن مانو دسدائے، کہہ دیو بلی ویخ کے مامل پجدہ نسدائے، آگیا دشمن مانو دسدائے، سجن دشمن دی کلنے پہچان کرائیے، سانجی اور شریک نسانی کھائیے، چل ذرا تو ویخ خامجا گاوانو، گوبر خون والیاں نہ تھاوانو، پیپ لینا دیا کیویں ویچ رکاوٹانے، خالص دودھ نہ بالکل خون ملاوٹانے، گوبر خون دیا کیویں ناڑانے، کالے تھنا وچوں نکلیاں بگیاں تارانے، وکھری وکھری کنے ونڈ بنائیے، سانجی اور شریک نسانی کھائیے، ہکو پھل نو چوسے اپونڈ تے مکھیاں نے، ونڈا دعا وچ کیویں رب نے رکھیاں نے، کہہ دیو ایک باری پھر کہہ دیو، اکو پھل نو چوسے اپونڈ تے مکھیاں نے، ونڈا دعا وچ کیویں رب نے رکھیاں نے، مکھیاں بناون شہد تے پونڈ چ زہرانے، شہد تے زہر دیاں وی کٹھیاں نہرانے، شہد تے زہر دیاں وی کٹھیاں نہرانے، وکھری وکھری کنے ونڈ بنائیے، سانجی اور شریک نسانی کھائیے، چل ذرا تو ویخ خیارے اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، کاریگر پہ ہڈیاں گوشت جوڑ دائے، بند کمرے وچ کیویں مٹیریل لوڑ دائے، گوشت دودھ ملائیاں بندیا رجنائے، جدوں بلاوے مالک کنڈ کر بھجنائے، جدوں بلاوے مالک کنڈ کر بھجنائے، ہکو اللہ جس دی ساری خدائیے، سانجی اور شریک نسانی کھائیے۔ مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو پوری کائنات دا خالق مالک حاجت روائے مشکل کشائے، جو تینوں اور مینوں زندگی دین والا ہے، عزت دین والا ہے، شہرت دین والا ہے، اولاداں دین والا ہے،
تندرستی دین والا ہے، حجر و شجر بنان والا ہے، جو سوچن واسطے دماغ دین والا ہے، ویکھن واسطے اکھ دین والا ہے، بولن واسطے زبان دین والا ہے، چلن واسطے پیر دین والا ہے، کم کرن واسطے ہاتھ دین والا ہے، جو ساری کائنات دا سلسلہ چلان والا ہے اس رب العالمین واسطے۔ اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے، جو پوری کائنات دا رہبر بن کے آیا ہے، رہنما بن کے آیا ہے، پوری کائنات نالو آلہ بن کے آیا ہے، پوری کائنات نالو عرفہ بن کے آیا ہے، پوری کائنات نالو حسین بن کے آیا ہے، سوچ اللہ لے کے آیا ہے، فکر اللہ لے کے آیا ہے، سمجھ اللہ لے کے آیا ہے، معیار اللہ لے کے آیا ہے، کردار اللہ لے کے آیا ہے، سیرت اللہ لے کے آیا ہے، صورت اللہ لے کے آیا ہے، دین اللہ لے کے آیا ہے، قرآن اللہ لے کے آیا ہے، فرمان اللہ لے کے آیا ہے، بیان اللہ لے کے آیا ہے، تقریر اللہ لے کے آیا ہے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ ملکہ والے دے زندہ دل نوجوانوں، بھائیوں، بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، میری دلی دعا ہے اللہ رب العالمین میں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ چند باتاں عقیدے دیا نوٹ کرو، قرآن چھوٹا قرآن لے کے مل جائے گا۔ چند باتاں عقیدے دیا نوٹ کرو۔ میرے بیٹا جے پرلا چل دا ہے تو چلا دے، میرے نہ گلے دے تیس نیس کیتی جا رہے ہیں، انہیں پاہمیں ہاتھ رکھتے، پاہمیں ادھے تے لات رکھ، انہیں صحیح نہیں ہونا۔ اور مجاہدین دے اگے میں درخواست کرانگا کہ میں نو جدوں میں بلاؤ نا، انتظام ایو رنگا جے ہونا پریٹر آیا نا، پہلے بنا لیا کرو، کیوں ازمائش پہن دیو، پورا دا پورا بنیا بنایا مضمون خراب ہو جاتا ہے، ڈسٹرمنگ جدو پیدا ہو جائے نا وہ تو پھر بیان نہیں ہوتا۔ چند باتاں عقیدے دیا نوٹ کرو تاکہ تو انو سمجھنے چسانی ہو جائے، میں نو سمجھانے چسانی ہو جائے۔ اللہ دا ولی ہوئے، او دی جتی دی خاک میری اکھی دا سرمہ ہے، جیڑا اللہ دے ولی نو نہیں بندہ او بندہ شیطان ہے، جیڑا آکے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو وڈے پراجی نہ سمجھو، اس کوڑے بے ایمان نو گولی مار دیو، جیڑا آکے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو وڈے پراجی نہ سمجھو۔ لوگوں اے میرے دو میں ہاتھ اللہ دے قرآن دینے، اسی سونے نبی نو وڈے پراجی نہ نہیں جے سمجھ دے۔ آئیے مجاہدین دا عقیدہ نوٹ کرو، کوئی اہل سنت، کوئی بریلوی، کوئی دیوبندی، کوئی حنفی، کوئی شافی، کوئی مالکی، کوئی حملی، کوئی اہل حدیث، کوئی وہابی، کوئی کسے مسلک نہ تعلق رکھن والا ہے، سارے میری جن جان نے، سارے الحمدللہ ساڑی جن جان نے، جیڑے سونے نبی دے غلام نے، اسی اونا دے غلام ہاں، جیڑے میرے آقا دے غلام نے، اسی اونا دے غلام ہاں۔ دراصل عقیدے دیا گندیاں نے گلہ سمجھیا نہیں قرآن دیا، سارا قرآن میرے نبی دی سیرت بیان کر رہے ہیں، سارا قرآن میرے نبی دی عظمت بیان کر رہے ہیں، سارا قرآن میرے نبی دا مقام بیان کر رہے ہیں، سارا قرآن میرے نبی دا خلق بیان کر رہے ہیں۔ جناب محمد، توجہ میرے آل ویکھو، توجہ میرے آل، محبوب دا نام ہے، بلند آواز نہ درود پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ میرے دوستو، میرے بھائیوں، میرے بزرگوں، جو میں چند ایتا اللہ دے قرآن میں چوں تو ہڑے سامنے تلاوت کی تھی نے، اس دے اندر اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں، توجہ دینا سماعت فرمانا، یا ایوہ النبیو، اے اللہ دے قرآن دی ایتا عورتاں دے واسطے، پردے دے واسطے اور سونے نبی دی محبت دے واسطے اللہ نے قرآن دے اندر فیصلے کر دیتے نے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ سونےوں اعلان کر دیو، جیڑا تو اڈے نال محبت کرے گا میں اللہ او دے نال محبت کرانگا، محبت بھی اتنی کرانگا انہاں دی ساری زندگی دے گناہاں دے اوتے معافیاں دے قلم پھیر دیاں گا۔ پتہ چلیا میرے نبی دی محبت ہی کام آئے گی۔ بیٹھ جا بیٹا، بیٹھ جا،
پتا چلیا میرے آقا دی محبت ہی کم آئے گی، میرے نبی دے نال نسبت کم آئے گی، میرے نبی دی سنت تے چلنا کم آئے گا، میرے نبی دی حدیث تے چلنا کم آئے گا، میرے نبی دی آنکھیں لگنا کم آئے گا۔ اللہ نے دوسرے مقام دے اندر اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، سنو توجہ دے نال، من یطیع الرسول فقد اطاع اللہ، جنہاں میرے نبی دی منی انہاں نے اللہ دی منی، جنہاں میرے نبی دا انکار کیتا انہاں نے اللہ دا انکار کیتا۔ پتا چلیا میرے نبی دی منن والا بھاویں اہل سنت ہے، بھاویں بریلوی ہے، بھاویں دیوبندی ہے، بھاویں حنفی ہے، بھاویں شافعی ہے، بھاویں مالکی ہے، بھاویں حنبلی ہے، بھاویں سولوردی ہے، بھاویں اہل حدیث ہے، بھاویں جو کوئی بھی ہے جیڑا میرے نبی دی مننے گا جنت نو جائے گا، جیڑا میرے نبی دا انکار کرے گا جہنم نو جائے گا۔ جیڑے مرضی مسلک والے ہون، اللہ دی قسم اٹھا کے آنا، نہ جنت دی ٹکٹ میرے کولے، نہ جنت دی ٹکٹ تیرے کولے، جنت دی ٹکٹ کنوں ملے گی؟ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ اور اللہ کے رسول دی پیروی کرنے والے نوں جنت مل جائے گی۔ ساڑھے گھراں چ بے نمازیاں، گھراں دے گھر بے نماز، گھراں چوں کنجراں دی آوازاں، دکاناں تے کنجراں دی آوازاں، ہوٹلاں تے کنجراں دی آوازاں، رکشیاں تے کنجراں دی آوازاں، کاراں دے وچ کنجراں دی آوازاں، ویگناں دے اندر مجریاں دی آوازاں، شہراں دے اندر پنڈاں دے اندر گھراں دے اندر مجریاں دی آوازاں۔ اسی جڑی گل دا اعلان کرنا چاہنے ہاں، سنو دعوے دار سارے بندے، اسے گھر دے اندر جھنڈے آمد رسول دے لگ رہے نے، اسے گھر دے اندر تھلے جا کے وزٹ کر کے دیکھو، فلماں چل رہی نے، مجرے چل رہے نے، قاضی محبت ہے۔ میں رات ہی فیصلہ آباد 1 بجے جناب اتریا، جیڑی گڈی آمدی کراچی تو، کل رات میرا کراچی پروگرام تھی، واپس آیا رات 1 بجے، رکشے تے بہ کے ٹڈی والے تک آیا، او ظالم بے ایمان رکشے والے نے اتے سونے نبی دا جھنڈا لایا احمد رسول دا، تے تھلے انہیں نصیبو لال دے گانے چلائے، انہیں رات 1-2 دا ٹائم ہے۔ دعا کرو اللہ یہ دے ظالماں نو ہدایت نصیب فرمائے۔ انہاں حیا نہیں کیتا، میرے نبی دا حیا نہیں کیتا، اتے اللہ دا نام لکھیا ہے، نالی کملی والے مصطفیٰ دا چنڈے دے اتے چٹا چنڈا ہے، اتے روزہ مبارک بنایا ہے، تے تھلے کی چلا رہا ہے مجرا۔ کینے مننا تو میرے نبی نال محبت کرنا ہے؟ کاش آج کدے ساؤنڈ میرا ساتھ دیندہ ہوندہ نا، آج ساؤنڈ کدے میں حق دی گلہ دوبارہ میں سدیا جے یا نہ سدیا جے۔ میرے دوستوں دکھ لگدا ہے جدو مسلمان پائی غلط کام کرن، جا کے جڑا والے دے اندر دیکھو سین میں چوک دے اندر پورا بازار سجیا گیا ہے، اور اس بازار دے اندر کتنے دب مرن دا مقام ہے، بعد ڈرامے دیاں کنجریاں دی تصویرہ فاشا نظر جسم آ رہا ہے، وہ دی فلیکس لائیے گرم جلیبیاں، ایک پاسے سونے نبی دی محبت دے اندر بازار سجایا جا رہا ہے، دوسرے پاسے اسے بازار دے اندر مسجد بازار ہے، بازار دا نام کیے بولو یار، مسجد بازار، بازار دا نام رکھے مسجد بازار۔ تھلے کمپیوٹرہ تے بہ کے اتے چڑیاں سونے نبی دیا لگیاں نے، آمد رسول دے اندر اتے جناب چنڈے لائے، فل چڑیاں لائیاں، تھلے گندیاں فلماں دیا گندیاں آوازہ کرنا تو انہوں سنن واسطے ملن گیاں، جاؤ کے آج ہی جا کے وزٹ کر کے دیکھ لو۔ میں کینے مننا میں تو سونے نبی دا غلام ہے، کینے مننا تو میرے نبی نال محبت کرنے والا ہے؟ آئیے توجہ دے نال سننا میری دکھ بھریاں گلاں، اسی کادے مسلمان ساڑیاں بیٹیاں بے پرد، جڑیاں لوکاں دی بیٹیاں بازار چ لوکاں دی نہیں دے، اے قرآن میرے ہاتھ دے اندر وہ ساڑیاں بیٹیاں دی، جڑیاں بینکاں دے اندر ملازمتاں کر دیاں پئیاں نے وہ ساڑیاں بیٹیاں دی۔ میرے نبی نے فرمایا، صحابہ نے اعتراض کیتا، سونےو حاتم تائی دی بیٹی ہے، دشمن دی بیٹی ہے، محبوب فرماندے نے صحابیو بیٹیاں بیٹیاں ہویاں کر دی نے پاہمیں دشمن دی ہوئی۔ اس پروگرام کران دا کوئی مقصد ہے، مقصد ایک پروگرام کران دا۔ آئیے سنیے ذرا، تیری میری بیٹی مسجد کنیکٹری، تیری میری بیٹی بازار دی زینت، تیری میری بیٹی ٹیلی نار دے دفتران دے اندر، بینکان دے اندر، سکولان دے اندر، ملازمت دے اندر، بلکہ موٹر وے تے ویکھے ہے، وہ جناب گڈی دی اوور سپیڈ سی، ادھر جناب روکیا انہیں، اگے نالی نوجوان خوبصورت بیبیاں ساڑیاں بیٹیاں بیٹھیاں نے، غیر مردہ دے سامنے شریعت سانو قرآن سانو اجازت نہیں دینا کہ نہ سکے پہن پرا جوان ہو جان تے ایک کمرے چکلے نہیں بہ سکتے۔
سکے بہن بھرا ایک کمرے دے اندر نہیں رہ سکتے تے تیری میری غیرت کیویں برداشت کر دیئے؟ تیری میری بیٹی لوکاں دے سامنے، لوکاں دی بیٹیاں لوکاں دے مردہ غیر مردہ دے سامنے گفتگو، قرآن سانو اجازت نہیں دیندہ۔ کملی والے مصطفیٰ نے فرمایا عورت گھر دے اندر اچھی آواز نہ قرآن نہیں پڑھ سکتی، وجہ کی یہ دی آواز کسے غیر محرم دے کناں تے نہ چلی جائے۔ جدو غیرت دا معاملہ آیا، عزت دا معاملہ آیا، جدو جناب حیا دا معاملہ آیا، جدو میرے آقا فرماندے نے تانوں کو بارو آواز دے وے سلیم ہے کر تے اندر عورت کڑکدار آواز دے وے ہے نہیں کر، کتھے گئے نے مینوں کی پتہ کتھے گئے نے، تاکہ شیطان تہاڈے ذہن دے اندر وسوسہ پیدا نہ کرے۔ کیڑی کیڑی گل تو میں تانوں آگاہ کراں، پر فتن دور دے اندر اسا مدنی کریم صلی اللہ علیہ وسلم دی گل مننی چھڑ دیتی ہے، اسی قرآن دی گل مننی چھڑ دیتی جیڑی وجہ تو کوئی دو خبیث اٹھیندا ہے، کوئی دو ظالم اٹھیندا ہے، اندر میں نبی ہاں اور نبی دے بارے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے گلاں کرے، اوے ہر بات دے مولوی احتجاج کردے نے، جلوس کردے نے، اور کتھے مر گئے مولوی، اور کتھے مر گئے پیر۔ نبوت دا دعویٰ فیس بک تے سن کے ویلوں نے کیتا ہے، ظالم بے ایمان نے کسی نے کوئی جلوس نہیں کڈیا، کسی نے کوئی بازار بند نہیں کیتا، کسی نے تیرے میرے نبی دی نبوت ڈاکہ مارن واسطے ظالم آیا ہے، قذاب آیا ہے۔ دعا کرو اللہ انہوں نیست و نبوت فرمائے، آیا آمین کہہ دیو۔ سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اور یارو اجے تے ویکھیا ہی نہیں، میرے نبی نو اجے ویکھیا ہی نہیں، کون؟ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی۔ آئیے سنیے ذرا گل محبت رسول دی کرنا چاہنا، ساؤنڈ تو آڈے کو سیٹ نہیں ہونا، لیکن میں انشاءاللہ جڑا گھنٹہ باز کرنا سی 15-20 منٹ دے اندر اپنی گل ختم کر کے انشاءاللہ تعالی میں اپنی بات مکمل کراں گا۔ توجہ کرنا ذرا، رب العالمین دا قرآن اعلان فرما رہے آئے، ملکاں والے دے رہن والے آ، ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے، ہو سکتا ہے دوبارہ ایتھے آنا نصیب نہ ہوئے، ہو سکتا ہے مینوں تھلے لکھنا نصیب نہ ہوئے۔ آئیے میں جس گل دا اعلان کرنا چاہنا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ لوگ گلاں کر دینے مجاہدین دے بارے، لوگ گلاں کر دینے جماعت دے بارے، آئیے سنیے ذرا لوگوں ساڈا قصور کیے، اسی داڑھی بھی رکھیے، تاویں گستاخ 5 ویلے نماز پڑھیے، تاویں گستاخ ساڈیاں بیبیاں پردہ کرن، تاویں گستاخ ساڈے بچے حافظ قرآن ہون، تاویں گستاخ اسی فلماں وچ کم نہ کریے، اسی ڈرامے نہ بنائیے، فلماں نہ ویکھیے، کیبلاں نہ ویکھیے، اسی ڈیشن ٹینے نہ ویکھیے، ساڈیاں بیبیاں 5 ویلے نماز پڑھن، اسی شراب نہ پیویے، زنا نہ کریے، چوری نہ کریے، اسی گالا نہ کڈیے، اسی تاویں گستاخ، اور تو فلماں ویکھے تے تاویں عاشق رسول، مجرے ویکھے تے عاشق رسول، کنجر سنے تے عاشق رسول، شراب پینے تے عاشق رسول، نمازاں ترک کر دے میں عاشق رسول، تو اپنی بیبیاں نو بغیر پردے دے بازار دی زینت بنا میں عاشق رسول، ٹیلی نار دے دفتراں دے اندر بساں دے اوتے اپنی بیٹیاں نو جا کے ملازمت کراوے، تاویں عاشق رسول۔ پوچھنا چاہنا ایک پاسے میرے نبی دی حدیث دا جنازہ کڈی جا رہے ہو، میرے نبی فرماندے نے جن نے ایک انسان دی جان بچائی انہیں پوری انسانیت دی جان بچائی۔ منڈی روڈالا روڈ دے اندر جا کے دیکھو 3 لاکھ روپیہ خرچہ ہوئے، کنے لاکھ بولو، کنے لاکھ؟ 3 لاکھ روپیہ خرچہ پچھلے ربیع الاول تھے۔ اب بچے نو ادھر کر دو، آواز کو رک دی۔ 3 لاکھ روپیہ منڈی روڈالا روڈ دے بازار دے اندر، اسے بازار دے اندر 3-4 بیچارے غریب علاج نہیں کروا سکتے، کوئی شوگر دا مریض ہے، کوئی ہیپاٹائٹس دا مریض ہے، 1-1 روپے تو تنگ۔ میں کہا ایدہ 3 لاکھ روپیہ انہاں تے لا دیں دے، اللہ نے تندرستی دے دینا۔ اور دسو بازار سجاؤنا جائز سی یا انہاں دا علاج کراؤنا جائز سی؟ سنو جناب بیمار نو ایک باری پوچھ رہے محبت رسول سننا چاہتے ہیں۔ محبوب فرماندے نے سویرے سویرے اٹھ کے جڑا بیمار دی تیمارداری کردا ہے نا، شام تک اللہ فرشتیاں دی ڈیوٹی لا دیندا ہے، اے دے واسطے مغفرت دی دعاواں کرو۔ جڑا عشاء دی نماز تے جا کے بیمار دی تیمارداری کردا ہے نا، آپ سکون نہ ساری رات ستا رہے، سویر دی اذان ہومن تک اللہ فرشتیاں دی ڈیوٹی لاندا ہے کہ اے دے واسطے بخشش دی دعاواں کرو۔ اے جے بیمار نو پوچھن دا اتنا فائدہ تے جڑا بیمار دا علاج کراوندا ہے او دا کتنا مقام ہوئے گا۔ توجہ کرنا ذرا، آئیے سنیے ذرا، میں جس بات دے بارے اعلان کرنا چاہنا،
گل محبت دی کرنا چاہنا اسے گھر دے اندر محفل میلاد ہوندی ہے اسے گھر دے اندر کجراں دے گیت سنے جاندے نے اسے گھر دے اندر گالاں کڈن والے بندے اسے گھر دے اندر بے پرد بیبیاں اسے گھر دے اندر بے نماز کی فائدہ میرے نبی دی خوشی منان دا میرے نبی دی سیرت اپناؤ میرے نبی دا خلوص اپناؤ میرے نبی دا طریقہ اپناؤ آؤ ملکہ دے ملکہ والے دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے آئیے جس بات دے بارے آگاہ کرنا چاہنا محبت کیتی ہے حضرت سلمان فارسی نے ان کر کے بچپنے دی عمر یعنی 20-22 سال دی عمر گھروں نکل پیندے نے باپ کہنا بیٹا سلمان میری عمر بوڑھی ہو گئی ہے ہن بکریاں دے ریوڑ جان کاروبار جان تو جانے تے بیٹا کہنا نہیں ابو جی میں تے انجیل دا سبق سکھن واسطے انجیل دی تعلیم لین واسطے علم سکھن واسطے نکلدا پیا وا حضرت سلمان فارسی ان گھروں نکلے پردے پڑھدے آخری عیسائی رہبر کول آ جاندے نے عیسائی رہبر دے کول آندے نے استاد جی مینوں انجیل دا سبق سنا دیو سکھا دیو پڑھا دیو علم مینوں دے دیو لیکن استاد پتہ کی کہنا ہے آندا بیٹا سلمان حالات بڑے خراب ہو گئے نے میں روئے زمین تے نظر ماری ہے مینوں کوئی بندہ عالم دین نظر نہیں آندا بیٹا سلمان میں انجیل دے اندر پڑھیا ہے تو اس طرح کر یسرب چلا جا اوتھے ایک نبی آئے گا جدا نام محمد محبت رسول دسنا چاہنا محبت کیتی سلمان فارسی نے محبت کیتی ہے ویکھن تو بغیر کیتی ہے آکھیا استاد جی اوتھے نبی آئے گا ہاں بیٹا سلمان اوتھے نبی آئے گا میں انجیل دے اندر او دا نام احمد پڑھیا ہے او نبی آئے گا مکے دے اندر پیدا ہوئے گا اوتھے نبوت دا اعلان کرے گا اونوں لوگ تنگ کرن گے ہجرت کر کے یسرب جا جائے گا مدینے دا پرانا نام یسرب ہے نوٹ کر لو ذرا مدینے دا پرانا نام بول دے نہیں سارے یار مدینے دا پرانا نام یسرب اوتھے وہ نبی آئے گا بیٹا سلمان او دی اطاعت کر لوی تیری نجات ہو جائے گی تیری نجات ہو جائے گی تے سلمان فارسی عرض کر دینا استاد جی او دیا کوئی نشانیاں دسو میں کیویں پہچانا گل محبت ہی کرنا چاہنا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم انہوں نے محبت کیویں کیتی ہے آکھیا بیٹا سلمان او نبی بیٹھنا اٹھنا یار بند کرو کی انہاں بچیاں دا تسی وچ دعا کرو اللہ سانو ہدایت نصیب فرمائے آکھیا بیٹا سلمان او نبی ہو جیا ہونے نہ زیادہ قد لمبا ہونے نہ زیادہ چھوٹا ہونے درمیانہ جا قد ہوئے گا او دا چہرہ انج ہوئے گا جویں سویرے سویرے سورج چڑھیا ہوندا ہے ایک گل نوٹ اس بچے نوں یار پراں کر لو مینوں کیوں پریشان کر سپیکر دے کوئی بندہ نہ کھلوے مہربانی تہاڈی آؤ دی ایک ادا کون دس رہے نے پادری دس رہا عیسائی رہبر دس رہا ہے سنو میرے دوستو میرے بھائیو کہنے لگا بیٹا سلمان او دا چہرہ انج ہوئے گا جویں سویرے سویرے سورج چڑھیا ہوندا ہے تے سورج دے اندر چڑھائی دے اندر لالی ہوندی ہے چہرہ سفید رنگ دا ہوئے گا ہلکی جی لالی ہوئے گی بیٹا سلمان او دے ہاتھ ریشم نالوں بھی نرم ہون گے پیر ریشم نالوں بھی نرم ہون گے جدوں بولے گا مٹھڑی زبان نال بولے گا صدقے دا مال نہیں کھائے گا صدقے دے مال دے نیڑے نہیں جائے گا جدوں بھی بولے گا پیار نال بولے گا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم جدوں بھی بولے گا مٹھڑی زبان نال بولے گا بیٹا سلمان دو کندیاں دے درمیان مورے نبوت لگی ہوئے گی اگر وہ تینوں مل جائے او دا کلمہ پڑھ لوی تیری نجات ہو جائے گی حضرت سلمان فارسی پوچھ دے نے استاد جی کوئی اور نشانی اجے تک کسے مولوی نے نہیں دسی آکھیا بیٹا اس نبی دے چہرے تے سنت ہوئے گی تے سلمان فارسی کہنے لگے استاد جی پھر گواہ ہو جاؤ آج دے بعد سلمان فارسی داڑھی منائے گا نہیں کتنی بڑی گل ہے یار کتنی بڑی گل ہے اجے سونے نبی نو ویکھیا نہیں کلمہ نہیں پڑھیا اجے میرا نبی آیا نہیں آکھیا استاد جی پھر گواہ ہو جاؤ اگر وہ دے چہرے تے سنت ہوئے گی سلمان فارسی کدے مناوے گا نہیں اسی سن کے من کے کلمہ پڑھ کے
پھر منائی جانے ہیں یار کتنی بد نصیبی دی بات خیر کرے پھر موقع ملیا تے دساں گے اس ٹاپک دوتے آکھیا بیٹا سلمان او دا کلمہ پڑھ لوی تیری نجات ہو جائے گی آندھا ٹھیک ہے استاد جی این کر کے سفر شروع کر دینے ایک قافلے دے ٹائے چڑیا گل مقصد جی کرا کیونکہ ٹائم نہیں تھوڑا ہے میں اپنا ٹائم مقصد کر کے بڑیاں گلاں کرنا چاہنا محبت رسول دے حوالے نال صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سنو ذرا توجہ دے نال این کر کے سفر شروع کیتا ہے قافلہ ملے ہے آندھا قافلے والے ہو میں یسرب جانا ہے کہ کہنے لگے سارے قافلے والے کہہ دینے اس جنگل بیابان دے اندر پہاڑی علاقے دے اندر نوجوان مل گیا انہوں غلام بنا کے یسرب بیچ دیا گے نال بٹھایا مدینے لے گئے کہ گیا کی دی محبت سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت گھر چھڑیا بار چھڑیا رشتہ دار چھڑے استاد چھڑیا علاقہ چھڑیا سونے نبی دی تلاش اجے کلمہ پڑھیا بولو کلمہ پڑھیا این کر کے نکل دینے قافلے والے مدینے جا کے یہودی نو ویچ دیتا نوجوانی دی عمر نوجوانی دی یار 30-32 سال عمر ہوئے نا تے نوجوانی دی عمر ہوں دی کیوں جی ادھروں جناب حضرت سلمان فارسی نو ویچ دیتا ہم کہندہ رہا لوگو میں غلام نہیں میں تو سن نبی دی تلاش چاہیا جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں اپنی محبتوں مجبورہ میں کیوں نہ اعلان کرا نام محمد سن کے یارو نام محمد سن کے یارو ٹھنڈ سینے وچ پہندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ بھائی مل کے بولو صلی اللہ بھائی کہندی عرشہ والے ربا جڑا ہوڑی پڑے سونے نبی تے درود ہوڑی پڑے کراچیوں واپس کر لوی جڑا اچھی پڑے مکے مدینے لے جاوی نام محمد سن کے یارو ٹھنڈ سینے وچ پہندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ بھائی کہندی ہے نام محمد سن کے یارو میرا آقا تیرا آقا سب تو اعلیٰ رب نے شان ودھایا ہے نہ کوئی آیا ایڈا سونا نہ کوئی رب نے بنایا ہے مقام مصطفیٰ حرمت رسول پر نعرہ تکبیر انہوں جنہیں مرضی ہاتھ مار لائے نے صحیح ہونا اے میں ہاتھ نہ ماری جا اپنا ساؤنڈ چلا جڑا چاہ کے لے اندے کوئی گالی میں 5-10 منٹ ویسے بغیر ساؤنڈ تو بھی لالا گے لیکن اپنا چلا تیری مہربانی نام محمد سن کے یارو نام محمد صلی اللہ آئے اچھی درود پڑھو صلی اللہ نام محمد سن کے یارو ٹھنڈ سینے وچ پہندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پہ کہندی ہے میرا آقا تیرا آقا سب تو اعلیٰ رب نے شان ودھایا ہے نہ کوئی آیا ایڈا سونا نہ کوئی رب نے بنایا ہے ساڑھے دل وچ ہر دم یارو ساڑھے دل وچ ہر دم یارو حب محمد رہندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ بھائی کہندی ہے بے ادب بڑے گستاخ بھی آئے بے ادب بڑے گستاخ بھی آئے آپ سی معاف کر دے رہے ایک توحید دی خاطر یارو دکھ ہزارہ جر دے رہے دشمن نوی دکھ نہ پہنچے دشمن نوی دکھ نہ پہنچے آپ دی کوشش رہندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پہ کہندی ہے نام محمد
محمد سن کے یارو او جنہ لوگانو دین ہے ملیا سب تو لوگ پیارے نے سونا مدنی چننے انہاں او سب چن دے تارے نے ایک باری پھر کہہ دیو تیجی باری پھر کہہ دیو لوگاں دے اعتراض نے مجاہدین ناتا نہیں پڑھ دے آئیے سنیے ذرا اللہ رب العالمین نے ایک ایسی سمجھ دیتی ہے لوگاں دے منہ بند کر دیتے فرقہ واریت تو پاک جماعت سنو ذرا توجہ نال میں کیوں نہ اعلان کر دیواں جنہ لوگانو دین ہے ملیا سب تو لوگ پیارے نے سونا مدنی چننے انہاں دا او سب چن دے تارے اونا تارے آندی روشنائی اج تک جگ وچ پیندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ بھئی کہندی ہے نام محمد سن کے یارو نام محمد سن کے یارو ٹھنڈ سینے وچ پہندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پہ کہندی ہے جناب محمد ایک باری پھر پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت سلمان فارسی فرمان دے رہے لوگو میں غلام نہیں میں تو اس نبی دی تلاش چاہیا جدی منیا میری نجات ہو جانی ہے ادھروں غلامی دے اندر 1 سال گزریا 2 گزرے 3 گزرے 4 گزرے 5 گزرے کردیا کراندیا زندگی دا ٹوٹا گزر گیا زندگی دا آیا نوجوانی دی حالت سی ہن سر دے وال بھی سفید نے تے داڑھی بھی سفید ہے کتنا ٹوٹا گزریا ہونا ہے 30 سال تو لے کے کتنا تک 60-65 سال تک تقریباً ہو گیا ہونا مکمل داڑھی سفید ایک دن باغنوں گوڈی دیندیاں پتہ لگیا اور نبی آگیا ہے جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی آگیا دل دیاں امنگاں جاگ پیا اکھاں دے آنسو بہ پہ اندر سلمان یار کتنا خوش نصیب ہے جڑے نبی دی تلاش چاہیں او نبی آگے آئے جلدی دے نال تھوڑیاں جیاں کھجوراں بنیا لوگوں پتہ ہے نا کسے نو ملن دی آس ہوئے تے بڑیاں سالان دی ہوئے تے بندے دا پتہ لگ جائے بندہ آ رہا ہے تے کی کفیت ہوئے گی کھجوراں لیا سونے نبی دی خدمت چادر ہویا جویں ہی میرے نبی دے چہرے مبارک نو ویکھیا پہلی نشانی پوری ہو گئی کھجوراں پکڑان لگے سونے نبی دے ہتھاں نال ہاتھ لایا تے ہاتھ بھی ریشم نالو نرم میرے نبی اینا مٹھڑا جا بولے وہ بھی نشانی پوری ہو گئی قد والی نشانی پوری ہو گئی ہتھاں والی نشانی پوری ہو گئی ہن مورے نبوت رہ گئی ہے کہہ بھی نہیں سکدا تے رہ بھی نہیں سکدا اجے بھی میرے نبی دا کلمہ نہیں پڑھیا مورے نبوت ویکھے گا تے کلمہ پڑھے گا واپس آندے نے آ کر کے پھر جاندے نے جا کر کے ادھروں جناب پہلے جدو تیاری کی تھی اہل دل نے بڑی ترجمانی کی تھی تے پتہ کینے بے قرار ہوئے نے یہودی پوچھتا ہے سلمان کی گل تینوں کدے روندیا نہیں ویکھیا آخر وجہ کی ہے تینوں کدے روندیا نہیں ویکھیا کی وجہ ہے اج تو روندا پیا کسے دی یاد آئی ہو آکھیا نہیں یاد نہیں آئی اج وہ نبی آ گیا جدا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آکھیا یہودی پوچھتا ہے سلمان روندا کیوں ہے آکھیا دساں کیوں رونا اہل دل نے ترجمانی کر دیتی سنا دے ماں اہل دل ترجمانی کر دیتی ہے سلمان فارسی کہندے ہونے نے سرکار نو ویکھن دا سرکار نو ویکھن دا رہندا شوق گھنرائے آقا دی جدائی دا اکھیاں نو ہنرائے ساؤنڈ سیٹ نہیں ہونا میرے چس نہیں آ رہی یقین جا
ادھن تو بغیر ساؤنڈ تو چڑھ گئی یہ پتہ کی میرے پر مینوں لطف نہیں آ رہا تو انہوں کی میں ہوں میں پڑھ دے ہی ہوتا جو مینوں لطف آوے کیوں نہیں سونے دی نات ہوئے تو لطف نہ بندہ نہ پڑھے کتھے لکھے ہے سرکار نو ویکھن دا رہندا شوق گھنیرا اے آقا دی جدائی دا اکھیاں نو ہنیرا اے ایک وار جے مل جاوے دیوا خوشیاں دا بل جاوے مکھ سونے دائنج سونے مکھ سونے دائن سونے دیویں چڑھے سویرا ایک واری پھر کہہ دیو تیجی واری پھر کہہ دیو مکھ سونے دائنج سونے ویڈیو والے جگہ جگہ گلی گلی بازار بازار دے اندر اے پروگرام نوٹ کرا دیو فیس بک دے ہوتے انٹرنیٹ دے ہوتے یوٹیوب تے لوگوں کو پتا چل جائے محبت رسول کی یہ محبت کرنے والے کون نے تے مذاق کرنے والے کون نے ایک پاسے نبی دی داڑھی منائی جاندے نے دوسری پاسے گلی سجائی جاندے نے ایک پاسے شراب پیتی جاندے نے نمازاں ترک کیتی جاندے نے اللہ دی قسمیں پتہ تے ادو لگے گا جدو قیامت والا دن ہوئے گا جدو قیامت والا دن ہوئے گا سنو سلمان فارسی دی محبت مکھ سونے دائنج سونے جویں چڑھے سویرا مکھ سونے دائنج سونے جویں چڑھے سویرا سرکار نو ویکھن لا ربا سن لے دعا میری کر پوری تمنا میری او بستی وخا اللہ جتھے مدنی دا ڈیرا جڑے جڑے ویکھنا چاہتے ہیں کھڑا کر کے کہہ دو سبحان اللہ او بستی وخا اللہ جتھے مدنی دا ڈیرا کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ کبھی تم مدینے میں جا کر تو دیکھو او بستی وخا اللہ جتھے مدنی دا ڈیرا سرکار نو ویکھن دا رہندا شوق گھنیرا آقا دی جدائی دا اکھیاں نو ہنیرا آقا دی جدائی دا اکھیاں نو ہنیرا سرکار نو ویکھن دا سرکار نو ویکھن دا رہندا شوق گھنیرا سرکار نو ویکھن دا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم کہہ دو سبحان اللہ ایک باری پھر کہہ دو سبحان اللہ توجہ دے نال سماعت فرمانا سلمان فارسی رضی اللہ اگے نال بھی کم گیا یار اینو پڑھ دو یار کوئی گل کرنا نہیں ہے آج میں نے تو سینہ زمائش ہی چکایا حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو این کر کے جان دینے جا کر کے حضرت سلمان فارسی کھجوراں لے کے میرے نبی دی خدمت حاضر ہوئے جدو خدمت حاضر ہوئے میرے نبی این کر کے کھجوراں پکڑیاں میرے نبی پوچھ دینے سلمان کہا دیاں کھجوراں نے عرض کر دینے سونے ہو صدقے دیاں کھجوراں نے میرے نبی نے ایک دانا بھی نہیں کھادا کیویں نہیں کھادا ایک حدیث یاد آئی ویکھیا بیت المال دیاں کھجوراں پئیاں نے سیدنا حسن و حسین ہوندے نے سیدنا حسن نے کھجور چکیے تے منہ دے اندر پا لئیے میرے نبی نے ویکھیا جلدی دے نال جاندے نے این منہ دے وچ انگل مار کے حضرت حسن دے منہ دے وچوں کھجور کڈ لئیے میرے محبوب فرماندے نے میرے نواسے ہو اے صدقے دا مال ساڑے تے بولو ساڑے تے
آج کل کیا جناب یہ صدقے دا مال ساڑے تے حرام ہے، سید دی ذات تے صدقے دا مال حرام ہے، لیکن قربان جاواں دعا کرو جڑے لوگ دین دی سمجھ رکھ دینے اللہ انہاں نو استقامت نصیب فرما دے وے، آمین کہہ دیو۔ میرے آقا علیہ السلام نے اگے دے دیتیاں تے ایک دن حضرت سلمان فارسی لوگ چھپ کے جاندے نے، سردی دا گرمی دا موسم ہے، میرے نبی کھجوراں دے باغ دے اندر نقشہ نوٹ فرماؤ، اچھی جی جگہ تے بیٹھے نے، ٹیلے تے بیٹھے نے، میرے نبی نے ہلا پہنے یکسرا چادر پہنی ہوئی ہے، سلمان فارسی پیچھے لوگ کے کھلو گئے، ہوا چل دی بھئیے، جدو ہوا دی گل آئی میرے کڑو نہیں رہا جا رہا، میں کیوں نہ اعلان کرا، آئیاں ٹھنڈیاں ہوا مدینے دیاں، آئیاں ٹھنڈیاں ہوا مدینے دیاں، جتھے ٹور داریاں احمد مصطفیٰ، جتھے پھر داریاں احمد مصطفیٰ، مہکنیا جویو تھاما مدینے دیاں۔ حضرت سلمان فارسی لوگ کے کھلو جاندے نے، آسمانہ تو جبریل آیا سونیا، تو اڈی محبت دی خاطر علاقہ چھڑ کے آن والا، گھر چھڑ کے آن والا، ماں باپ چھڑ کے آن والا، رشتہ دار چھڑ کے آن والا، پیچھے سلمان فارسی کھلوتا جے، انہوں مورے نبوت وکھا دیو تے کلمہ پڑھا دیو، اپنا مرید بنا لو۔ میرے نبی نے انج نہیں دیکھیا، میرے نبی نے انج چادر پاسے کیتی ہے، میرے نبی اشارہ کر دینے سلمان اجے نشانیاں پوریاں نہیں ہوئیا۔ جدو انہی گل ہوئی نا مورے نبوت حضرت سلمان فارسی نے دیکھ لئی، آ کے سونے نبی دے سامنے ہاتھ جوڑ کے کھڑا گیا، سونے ہو تے کہندے ہونے نے، تے پتہ کی کہندے ہونے نے، میں نو اپنے غلاماں وچ رکھ سونیا۔ دعا کرو اللہ قیامت والے دن سونا نبی سانو حوض کوثر تو پانی پلائے، آمین کہو۔ حضرت سلمان فارسی نے کلمہ پڑھ لیا، واپس آئے، پیر زمین تے نہیں لگ دے، بڑے خوش نے جویں کوئی خزانہ مل گیا ہوندا ہے۔ یہودی پوچھدا سلمان کی گل تینوں اج تکر کدے خوش نہیں ویکھیا، وجہ کی ہے؟ جڑی وجہ تو گنگنانا پھرنا ہے، میرے نبی دے شعر پڑھدا پھردا ہے، میرے نبی دے واسطے اپنے واسطے شعر پڑھدا پھردا ہے۔ اور سلمان تو کنا خوش نصیب ہے، عربی دے اندر کنا خوش نصیب ہے، جڑے مقصد واسطے آیا سے وہ مقصد تیرا پورا ہو گیا۔ یہودی کہنے لگا سلمان کی گل ہے؟ آکھیا آج کلمہ پڑھ لیا ہے، جس مقصد واسطے آیا سا اس نبی دا کلمہ پڑھے ہے جدا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نا۔ آکھیا ان نبی ہے کی ہو جیا؟ سلمان فارسی کہندہ دسا کی ویندہ ہے؟ کہندہ دسو، شہر دی قلم اٹھی، سلمان فارسی کہندے ہونے نے، سن یہودیا ایسا نہ کوئی فلان دا چمن ویکھیا، جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ جڑے جڑے سننا چاہتے اچھی کہہ دو سبحان اللہ۔ ایسا نہ کوئی فلان دا چمن ویکھیا، جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ کہنے لگا ٹھیک ہے کیویں دا؟ حضرت سلمان فارسی فرماندے ہونے نے، پوچھ سونے کولو سونے نے بنایا ہے، سونے آندہ سونے اتے چا مکایا ہے، سونے آندہ سونے اتے چا مکایا ہے۔ ایسا نہ کوئی جاگتے حسن ویکھیا، جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ کہنے لگا ٹھیک ہے دا ساتھ پیر کیویں دے نے؟ حضرت سلمان فارسی فرماندے ہونے نے، پیار محبت دے نال دسنا چاہنا، سنو توجہ دے نال، ملکہ والے دے رہن والے آ سن توجہ دے نال، ریس کستوری نہیں ہو، ریشم ملائم سونے دیاں تلیاں، کرن مقابلہ نا فل کلیاں، کرن مقابلہ نا فل کلیاں۔ ایسا نہ کوئی میں جان من ویکھیا، جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ایسا نہ کوئی فلان دا چمن ویکھیا، جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔
گیا کہنے لگا ٹھیک ہے محفل وچ بیٹھا سے کیتا سرات نے حضرت سلمان فارسی فرماندے ہونے نے سنو توجہ دے نال ریس کستوری نہیں ہو جس دے پسینے دی ریس جگ وچ نہیں ہو مکے تے مدینے دی جنہاں نو مدینے نال پیارت کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ایک بار پھر بلند آواز نہ کہہ دو سبحان اللہ تاکہ محلے والے نو علاقے والے نو پتہ لگ جائے مدینے والے دے غلام بیٹھے ہیں سنو توجہ نال ریس کستوری نہیں ہو جس دے پسینے دی ریس جگ وچ نہیں ہو مکے تے مدینے دی مہکدا نبی دا گل بدن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا کہن لگا یہودی سلمان ہن بس کر بس ہن تو ادھر جا نہیں سکدا ادو بھی یہودی میرے محبوب دی شاندار جیلسی یا سونے نبی دی شان سنی کہنے لگا سلمان بس ہن تیرے تے پابندی تو نہیں جا سکتا بس حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو لوگ چھپ کے آئے میرے نبی دے گول سونے ہو ہن تے پابندیاں لگ گئیاں نے مینوں آزاد کران دے کوئی چارہ لا لو آخر حضرت سلمان فارسی آزاد ہو گئے دسنا چاہنا ملکاں والے دے رہن والے ادوں بھی دین تے پابندی لان والے یہودی اج بھی دین تے پابندیاں لان والے یہودی اسی طرح ہی کہ نہیں اب بولو یار سارے نہیں بول رہے سنو میں جڑی گل کرنا چاہنا سونے نبی دی عزت تے کو ڈاکہ مارے تے مولوی کوئی ہلے نہ کوئی پیر ہلے ہے نہ کوئی مولوی ہلے ہے اللہ دی قسم اٹھا کے آنا کدے ساڑھے بندہ سامنے آ جائے تے اسی انہوں چیر کے نہ رکھیے تے ساڑھا نام بتا دیا سونے نبی دی عزت حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو میرے نبی آزاد کرا لیندے نے 1 مہینہ 2 مہینے 3 مہینے دے بعد آخری گلاں سنو ملاقات ہوگی یہودی نال تیرا کوئی ملازم ہوئے تیرے کو چھڑ جاوے 4 مہینے دے بعد ملے تے پوچھنا ہے تو کی حال نے تیرے کنی تنخواہ مل دیو یہی سوال یہودی نے کیتا ہے سلمان فارسی تے کہنے لگا تیری کیویں نبھدی پئیے کیویں پیارے کیویں محبت ہے حضرت سلمان فارسی فرماندے ہونے نے سن یہودیا دسا میری کیویں نبھدی پئیے کہندا دسو آخر لگیاں توڑ نبھائی جاندا میرا سونا نبی ہے لگیاں توڑ نبھائی جانا میرا سونا نبی ہے مندیاں نو گل لائی جانا میرا سونا نبی ہے اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے پتھرانو کلمے پڑھائی جانا میرا بولو بولو پتھرانو کلمے پڑھائی جانا میرا سونا نبی ہے لگیاں توڑ نبھائی جانا میرا سونا نبی ہے اونوں رب نے دتیاں شانا سارا جگ سونے دا دیوانہ سارا جگ سونے دا دیوانہ سارا جگ سونے دا دیوانہ جنت دارا دکھلائی جانا میرا سونا نبی ہے جنت دارا دکھلائی جانا میرا سونا نبی ہے ہر نبی دا مقام ہے اعلیٰ میرے نبی دا ہر معجزہ نرالا میرے نبی دا ہر معجزہ نرالا کیویں انگلا چو پانی چلائی جانا میرا سونا نبی ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم تاہی تے کہنا چاہنا آخری باتا سنو توجہ دے نال کیوں نہ کہہ دے ماں سادہ نبی محمد لوگ جیڑا آمینہ دالال جیڑے جیڑے سننا چاہنے نے جیڑے جیڑے میرے نبی دے غلام بیٹھے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ
ساڈا نبی محمد لوگو جیڑا آمینہ دا لال نہیں رب نے بنایا کوئی جدہ رتبہ بڑا کمال کوئی بستیاں تے شاران دا نبی اور میرے نال مل کے تسی تے بولو اچھی بولو کوئی بستیاں تے شاران دا نبی میرا سونا نبی دو جہان دا نبی ہر شان دا نبی ہر شان دا نبی ہر شان دا نبی ہر شان دا نبی لا محدود رسالتی ہے او دی شان بلند و بالا او دی شان بڑی کمال ساڈا نبی محمد لوگ جیڑا آمینہ دا لال آخری جملہ لب کھولے تا قرآن بنے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ پڑھ کے دیکھو لب کھولے تا قرآن بنے وہ بولے تا فرمان بنے وَالضُّحَىٰ دے چہرے والیا واللیل دی زلفہ مالیا کون کرے تعریف تیری تیرا حامد ذوالجلال ساڈا نبی محمد لوگو جیڑا آمینہ دا لال قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم انشاءاللہ کدے پھر موقع ملے کہ حاضر ہوں میری دلی دعا ہے اللہ ساری حاضری قبول فرمائے دعا کرائی کہ پیچھے کو اور بھی ہے